بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہاں، بول۔ نالا جیہڑا نا خراب ہو گیا سی، میں کہیا چلو لکڑاں بنھن تے کم آ جو۔ دنے اسیں ایتھے رکھ کے بنائی دی اے تے رات نوں نھیرا ہوندا، فیر لائٹ نہیں ہوندی، اسیں اوتھے رکھ کے نا تے چلھا چلا لئی دا وا۔ ہن اوتھوں صفائی کر کے ایتھے ہن چک کے رکھ لینا، ہن ایتھے رک۔ جیہڑی پہلے والی سواہ سی نا، اوہ میں چک لئی آ۔ اودھر والی وی سواہ جیہڑی، اوہ وی میں چک لینی آ۔ جی تو پیارے بہن بھائیو، السلام علیکم، کیا حال چال ہے؟ میں ٹھیک ہاں، میں تہاڈا بھرا عمران اور مقدس لائف تسی چینل دیکھ رہے ہو۔ تے اج دی ساڈی روٹین، دو چلھیاں دی سواہ، اک دی چک لئی مقدس نے تے اک دی چکنی ہے۔ چلھا کہندی سی مینوں چک کے توں رکھ دے۔ میں باہروں آیا، مینوں کہندی، "عمران چلھا رکھ دئیں، عمران چلھا رکھ دئیں۔" میں کہیا، "ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔" ہن چلھا میں رکھ دتا، تے ہن سواہ ایہنے چک لینی۔ فیر انشاءاللہ تعالیٰ اسیں کھان پین دا کوئی بندوبست کرنا۔ جے کھانا ہے تاں آ جاؤ، کھا لیا ہے تے شکر الحمدللہ کرو، تے اسیں وی شکر الحمدللہ کرنا، کیونکہ دین والی اللہ دی ذات ہے۔ آسمان بالکل صاف ہے، بالکل صاف ہے۔ سورج اچھی طرح چمکے گا تے گرمی اپنی سٹے گا تھلے۔ دیکھو، ہر چیز سائیڈ صاف ہے تے او سورج چمک رہیا۔ او دیکھو، شاید تہانوں کیمرے چ نظر آ رہیا ہووے۔ دس، کی لبھ رہی؟ پونا دھون واسطے روٹیاں والا جیہڑا۔ اچھا۔ برش لیا، لبھیا۔ اچھا، پونا دھونا تے برش لبھیا۔ ہاں جی۔ تے ایہہ صابن میکس برتن دھون والا۔ ہاں جی۔ پہلاں والا ختم ہو گیا؟ پہلاں ختم ہو گیا سی تے ایہہ ہن استعمال کرنا۔ اوہ لانگ بار ختم ہو گیا۔ ہاں جی۔ لے جی، کوے آنے شروع ہو گئے نیں دیواراں تے۔ اک اوہ بیٹھا، اک اورلی دیوار ساڈی تے بیٹھا۔ چلو جی، ہن اگ بالن the time آ گیا۔ آہ لکڑاں ٹکیاں سی نا، تے چھوٹے چھوٹے پیس ہوئے سی، تے اوہ جیہڑا نا، ایہہ دیکھو، اوہ اگ بالنا اوہناں دے نال آسان ہو جائے گی۔ ایہدے نال ایہہ لا کے اپر شاپر لاواں گے، فیر آسان ہو جائے گی اگ بالنی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اگ بل گئی، توا وی اتے رکھ دتا۔ ہن اللہ کرے اگ بلدی رہوے۔ حقے لگے، حقیاں والا بازار، ایہنوں کہندے حقیاں والا بازار۔ ایہہ سارے حقے آ، پھل لگے آ، اوہ اگے وی حقے لگے آ۔ ہن چھلکا لینا سی والدہ واسطے، چھلکا لین آیا۔ موٹر بھر گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سالن تے اسیں بنانا سیگا، پر دوپہر ہو گئی اے، دھپ نکل آئی اے، تے ہن نا سالن جیہڑا اسیں 50 روپے چنیاں دا لیاندا وا، اوہدے نال ہن اسیں روٹی کھاواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، تیرا نام ہے۔ یا اللہ، تیرا نام ہی رہنا ہے ہمیشہ۔ بسم اللہ۔ دیکھو نا، ایہہ سٹینڈ ہے، ایہہ لیا وا میں۔ ایہہ ہن ایتھے بنھیا جاؤ گا۔ ایہہ جیہڑا ہے نا، ایہہ لاہ دیاں گے تے ایہدی جگہ تے آ جائے گا۔ فیر کوئی چیز لینی ہے نا، کوئی بندہ کوئی چیز لیندا، پچھے رکھنی بنھنی، تے ایہنوں انج کر کے تے بندہ ٹیوب دے نال بنھ لیندا، تاکہ اگلی سواری جیہڑی ہیگی اوہ وی پریشان نہ ہووے، بندہ آپ ہی ایزیلی ہو کے آ جاوے۔ ہن میں چلیا گا وا مکینک کول، اوہنوں کہنے آں، یار تیری مہربانی، ایہہ لاہ کے نا تے آہ لا دے۔ فیر کیریئر لگان واسطے میں آ گیا، کیریئر میں کہیا لگوا لئیے۔ چکے دے وچ بیرنگ پوائے سی اگلے تے اوہ آواز کردے سی، اوہ میں کیہا اوہ وی نال چیک کروا لینے آں۔ میرا جند جان شہر، میرا سوہنا پیر محل۔ کہندا اے موٹر سائیکل والا کہ ایہہ جیہڑا نا کیریئر، ایہہ ہیگا نویں ماڈل the تے موٹر سائیکل تیری پرانی ہیگی، یعنی کہ موٹر سائیکل میری 10-11 ماڈل اے تے کیریئر جیہڑا اے اوہ نویں ماڈل the سی، فیر اوہ لگیا نہیں، میں اوداں ای موٹر سائیکل لے کے واپس آ گیا۔ آہ میرے کول بوتلاں دا شاپر بھریا اے، ہن ایہہ وی بھر کے لیانیاں۔ ایہہ فریج چ رکھاں گے، اوہ دو بوتلاں باہر رکھاں گے تاکہ کولر وچ پانی پا کے اوہدے چ کولا برف دا پا دئیے تاکہ دیہاڑی پانی پی کے لنگھ جاوے۔ کیوں پانی جیہڑا اسی بھرن پہنچ گئے آں، مقدس بھر رہی سی پانی، لیکن اوہ کہندی اے کہ ٹوٹی اگے نوں اے تے میرا ہتھ نہیں پہنچدا، تے میں بھر لینی اے، بھر لینا، تسی بھر دیو۔ میں کیہا چل میں بھر دینا پانی۔ بوتلاں بھریاں گئیاں۔ اج دا ساڈا ایہہ ولاگ سی۔ میرے بھین بھرا نوں پسند آئے تے ساڈے چینل نوں لائک کریو، شیئر کریو، سبسکرائب کریو اور اپنی فیملی ضرور شیئر کریو۔ سانوں کمنٹس ضرور دسیو کہ ساڈی ویڈیو تہانوں کیسی لگی۔ ویڈیو جیہڑی نا اوہ بھین بھراؤ پوری دیکھی کرو تاکہ سانوں حوصلہ ہووے۔ تے ایسے دے نال تھوڑا جیہا گنجے نوں ہوا لوا لئیے، وال بہت گر گئے آ، سمجھ نہیں آندی۔ اللہ نگہبان، اللہ حافظ۔ خدا حافظ۔